مہماناں دا انتظار ہو رہیا سی۔ 5 منٹ پہلے فون کیتا ایہنے۔ ہاں جی، اچانک ہی فون کیتا۔ چل چل، کنڈی کھول، دروازہ کھول، دروازہ۔ ماشاءاللہ مہماناں دی جی لین ماشاءاللہ لگی ہوئی اے، رحمتاں برکتاں آ گئیاں۔ ماشاءاللہ جی، باجی ہور تے بھائی ظفر ہوری آ گئے تے بسم اللہ، بسم اللہ۔ او گڈی دے لائٹاں لوٹاں پے رہیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ۔ کچھ گلاں جیہڑیاں انشاءاللہ شیئر کراں گے۔ انہاں کمنٹس دے بارے چ جس میں گل کراں گی، انشاءاللہ او کمنٹ جیہڑا سسٹر نے کیتا، او اوپر وی چلے گا، تہانوں پتہ چل جائے گا کہ سسٹر نے کس نے کمنٹ کیتا اور کداں کمنٹ کیتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج اک وار پھڑا وی کہندے نوں تے نا ایلوویرا جیل وی، تے اماں جی نے نا کچا نوہ جیہڑا اپنے پیر دا کٹ لیا سی نا انگوٹھے دا، تے ہن اوہ کور پکی پئی ہے۔ اس کر کے نا ایہہ اتے بنھاں گے تاکہ نا ریشہ جیہڑا نہیں بنے گا، آرام آ جائے گا درد۔ سرسوں دا تیل جیہڑا نا پایا توے دے اوپر، اوہدے اتے ہن کڑکا کے تے فیر ایہنوں بنھنا۔ انج کرو تھلے۔ آ ویکھو نا، ایہہ ناخن کچا کٹیا ہویا تسی ماں۔ آ نظر آ رہیا ایتھوں۔ تہانوں اتوں کھڑے ہو نظر نہیں آوندا، لیکن ایتھوں نظر آ رہیا ہے نا؟ ہے نا؟ ہاں جی۔ اے دیکھ، ناخن دے اتے رکھنا ہے ماں، تسی وی نیانے والی گلاں کردے ہو۔ او وی رکھ۔ او وی رکھدا۔ کوئی تتا ہی گڑا پوے۔ اگے پیا نہیں، ٹریا پیا۔ ہن رکھ۔ تتا ہی گڑا پوی۔ گولیاں جیہڑی تہانوں کھوائیاں، انہاں دا فائدہ کوئی نہیں ہویا، مطلب ہے، ہیں؟ اوئے ہتھ مڑ کیہڑا؟ نہیں، او دراصل ماں ریشہ وچ اوتھے رکھ، آ ہیٹھ رکھ۔ چھڈو تاں سہی، ایتھوں ماں پھڑن تے دیو، ایتھوں پھڑ کے رکھو۔ ایتھے پھڑ کے رکھو، پھڑ کے رکھو، چھڈیا جے نا۔ الحمدللہ جی، ناشتہ تے کر لیا وا تے ہن جیہڑیاں نا ساریاں تہانوں چیزاں نظر آ رہیاں نیں، سردیاں دے جراباں، دستانے، ٹوپیاں، تے انہاں نوں نا پہلے شاپر چ ایویں رکھیاں ہوئیاں سی بنھ کے، تے نا ایڈا شاپر پھلیا پیا سی۔ تے ہن میں نا اک ویڈیو دیکھی سی اوہدے وچ نا سیٹنگ بڑی اچھے طریقے نال ایداں کر کے تہہ لگدی اور تھوڑی جیہی جگہ دے وچ نا سارا سامان سیٹ ہو جاندا وا، کھلارا کافی گھٹ ہو جاندا سی۔ او دستانے چکی میرے، گلوز۔ او دوجے جیہڑے مینوں گفٹ آئے سی، ایہہ گلوز جی مینوں باہروں گفٹ آئے سی میرے واسطے، مقدس واسطے وی آئے سی تے مینوں وی آئے سی، لیکن دو سی، لیکن ایہہ گرم بہت نیں۔ تیرے کیہڑے سی؟ اندر پئے۔ تے ماشاءاللہ امی جان ادھر جی پیر تے، مینوں کوئی پیر انج انہاں نے، امی نے بنایا ہے کہ جداں نیانے نے نہیں لپیٹیا ہوندا، اوداں پیر نوں کہندے لپیٹ میرے نوں۔ ہن جتی نہیں پا سکدے ہیں۔ واہ جی واہ، بڑا زبردست سٹائل ہے۔ ایہہ کداں کیتا؟ پورا کردا دکھا نا، دوسری ساکس کر اس طرح۔ پتہ وی تے لگے لوکاں نوں وی۔ کر کر، لگ جاندا پتہ۔ لو جی، تسی دھیان نال، کافی لوکاں نوں پتہ ہونا، جنہاں نوں نہیں پتہ انہاں نوں پتہ لگ جاؤ گا۔ ایہہ چائنا دے لوک ایداں کردے۔ چائنا دے؟ اچھا اچھا، دوویں کٹھیاں کر دینیاں۔ ایداں کر کے۔ ہاں۔ فیر اس نوں وی اس طریقے نال کر لینا۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ آہ جیہڑی بچی ہے نا حصہ، ہاں۔ اس نوں ایہدے اندر کر دینا اس طریقے نال۔ ایہدا تہاڈی گول ہو گئی۔ جراب تہاڈی کھلرے گی وی نہیں اور تھوڑی جیہی جگہ تے سیٹ ہو جائے گی۔ تہانوں دساں کی کی رکھیا؟ کی کی رکھیا؟ آہ جیہڑیاں ہو گئیاں تہاڈیاں جراباں ایتھے تک۔ اچھا۔ ایتھے میریاں جراباں ہو گئیاں، آہ دستانے ہو گئے اپنے۔ ہاں۔ تے آہ تہاڈے ہو گئے تے آہ میرا ہو گیا۔ تے آہ اپنیاں ٹوپیاں ہو گئیاں۔ واہ بھئی واہ، توں کمال کر دتی ہے۔ چکنی وی سوکھی، ٹوپی چکنی تے ٹوپی ادھروں چک لئی، جراباں لینیاں، دستانے لینے۔ جی، اج جیہڑا نا مقدس نے سیف کھولی ہوئی ہے، سیف دے وچ ساڈا کافی سارا سامان پیا ہے تے ہن چیک کردے ہاں۔ مقدس، ایتھے کی کریندی پھردی؟ میں تاں کہیا توں سیف کھولی ہوئی ہے، سامان سیٹ کر لیا سیف وچ؟ سیف نہیں۔ ایہہ واہ بھئی۔ میں ایہدے تے پا تا۔ گڈ ہو گیا، تاکہ بڑا شاپر سی۔ پکھا مٹی شٹی توں جی ساڈا ہن بچ گیا۔ ایہہ شاپر پیا سی۔ سیف دے وچوں جی آہ ڈبے شبے جتیاں دے کافی نکلے، یعنی کہ پرانے کم، ایہہ ڈبے کوئی 5-6 سال پرانے ڈبے نیں، ایداں ہی ہے نا؟ ہاں جی، شاپر ہو گیا انگیٹھی وغیرہ یا چھت تے پاؤن واسطے۔ تے انہاں نوں ایہہ جیہڑا آپاں ایتھے نال کمرہ پانا ہے نا، ایہہ شاپر اوہدی چھت تے پاواں گے۔ ایہہ انگیٹھی شنگیٹھی جدوں بارش بورش ہوندی ہے نا، اوہنوں بچان واسطے ویسے ایہنوں استعمال کر لواں گے جی۔ شاپر کافی بڑا، ویسے آپاں چھت واسطے رکھیا تے مشین خراب ہوئی۔ خراب ہو گئی ہے؟ اوہ کداں؟ ایہناں دے جیہڑے موٹر آ نا، اوہناں دے جیہڑے بلیڈ ایہہ خراب ہو گئے۔ ہاں جی، ایہہ مقدس جہیز دی مشین اے تے ایہدا وی اج ستیاناس ہو گیا۔ آہ سٹیل نظر آ رہیا نا، ربڑ ٹٹ گیا۔ ہاں، ایتھوں لیک کردا، یعنی کہ جیہڑی شے وی بنائی جاوے، ہیں۔ ہاں جی۔ نویں لواں گے یا ٹھیک کروا لواں گے، میرے خیال ہو جائے گی ٹھیک، ہے نا؟ ہاں جی، ہو جائے۔ ایہدے پرزے، ایہہ موٹر جیہڑی نا دی، ایہہ تے آہ ربڑ جیہڑی اے چینج ہو چینج ہو جائے گی۔ چلو، ایہنوں انشاءاللہ ٹھیک کرواواں گے۔ بلیڈ وی ایہدے چینج ہونے آ، تکھے کر کے دینے۔ اک آہ ڈبہ رکھیا خالی، ایہدے وچ وی کوئی چیزاں جوڑنیاں۔ تے اوہ سیف دی سیٹنگ ہو گئی تے دکھا نا، سسٹراں نے کمنٹ کیتا سی کہ بھائی اک دفعہ اپنی سیف الماری دا وزٹ کراؤ۔ انشاءاللہ مکمل سیٹنگ۔ سیف الماری ساڈا کی کی پیا اے جی؟ راشن وی ساڈا سیف الماری چ ہوندا، کپڑے وی، تے ہر چیز جیہڑی اے نا، اوہ ساڈی سیف الماری چ پئی ہوندی اے، کیونکہ سیف الماری ساڈی چھوٹی ہیگی، لیکن فیر وی۔ جیہڑی ساڈی وڈی سیف الماری سی، اوہدے وچ نا دو کمریاں دا سامان جیہڑا نا آ جاندا سی، اینی وڈی سی۔ ایہدے وچ پئی اے، ایہدے وچ تے صرف آہ میری ٹوپی، تہاڈی ٹوپی اے تے میری چادر پئی اے، ٹھیک ہو گیا۔ ایہدے وچ تہاڈے گرمیاں دے کپڑے ہو گئے، آہ سردیاں دے کپڑے ہو گئے، جیکٹاں وغیرہ ہو گئیاں۔ تے ہجے ایہہ چیزاں سمیٹ آہ صابن جی ساڈا۔ صابن، جالی، ہاں، سرسوں دا تیل۔ ہانڈی چ پاؤن۔ آہ پرفیوم جی تسی دیکھے ہونے، مینوں آہ گفٹ ملیا سی ایہہ وی، تے ایہہ وی۔ پچھلے سال آہ گفٹ ملیا سی ایہہ، تے ایتکی سال آہ ایتکی ایہہ ملیا۔ ایہہ ختم ہویا پیا تے ایہنوں سٹ دے کے ایہنوں کی کرنا؟ ایہہ سٹ دینے۔ تے آہ نمک اے جی کالا ساڈا ایہدے چ ہی پیا، یعنی کہ ایہہ ساڈی سیف الماری دی حالت ایس دی اے۔ تے دوسرا حصہ وی کھول۔ آہ جی ساڈا دوسرا حصہ جیہدے وچ آہ کپڑے رکھے ہوئے آ۔ ایہہ ایداں دا سارا کھلارا ہویا۔ ایداں دا سامان پیا۔ ایہہ جیہڑا اے نا، کی کہندے نیں ایہنوں؟ ٹکور کرن واسطے بوتل۔ بوتل اے جی، ایہہ وی سانوں گفٹ آئی سی باہروں۔ تے ایہہ کپڑے شپڑے چلو کتے آنا جانا ہووے تے اودوں میں پا لینا تے مقدس وی پا پو لیندی اے۔ ماشاءاللہ جی، ادھر امی ایہہ کی بنھ رہے او؟ جتی۔ جتی؟ چلو ماں، پانی نہیں جتی سردی دے وچ؟ اوہ لت نال۔ لت نال پانی اے؟ ہاں، تے کیہدے نال پاواں؟ آہ دھو کے رکھی، دھو کے تے ہن ول ہو گئی تے۔ اچھا، اچھا۔ پیر تے زخم اے تاں چلو ٹھیک اے، رکھ دیو تاکہ خراب خروب نہ ہووے مٹی شٹی پے۔ کی ہویا؟ تہاڈے اپنے توں وڈا تاں تساں پایا اے، جتی پائی اے، اک پیر چ جی امی اپنی جتی پائی، اک پیر چ میری چپل پائی اے۔ اوہ پاؤندے ہی نہیں اوہ۔ ہاں، ہاں، آ رہے ہیں، آ رہے ہیں، آ رہے ہیں۔ ہن کی ہویا؟ میرا نا بڑا دل کرن ڈیا سیب کھان نوں۔ چلو، سیب کھان نوں دل کردا، آپاں لے آؤنے آں۔ ایہدے چ شرماؤن والی کیہڑی گل اے؟ میں ہنے چاہیدے نیں، لیا کے دو، میرا اینا دل کرن ڈیا کھان نوں۔ اینا دل کردا، کندھ نوں چک مار لو پرے، سیب۔ یا امرود ہووے تے یا سیب ہووے۔ اچھا، میں لے جیہڑی شے لبھے اوہ لے آؤ۔ چل، میں لے آؤنا۔ شاپر نوں نا کھڈے دے وچ رکھ دو۔ یار، کھڈے دے وچ سارا خراب ہو جانا، مٹی مٹی ہو جانا۔ تے ہور کتھے رکھنا اندر، تہانوں پتہ اے۔ اندر پیٹی دے پچھے رکھ دے، اللہ ہمت دے گا تے ڈلیوری توں پہلے پہلے آپاں ایتھے کوئی چھوٹا جیہا کمرہ بنا لواں گے، کیونکہ ایہدی چھت گرن کسے وی ڈر رہندا کہ کسے ٹائم we گر جاوے۔ ایہدی چھوٹا، بارشاں شروع ہوئیاں، فیر پریشانی بننی، کیونکہ سارے بالیاں توں ساڈی سیونک لگی پئی اے تے خراب ہوئی پئی چھت۔ ایتھے اک چھوٹا جیہا کمرہ بنا لواں گے ایتھوں ہی اک اٹ دا، ہیں۔ ٹھیک۔ اٹاں اپنے کول ہیگیاں تے صرف چھت دا سامان لینا تے مستری دے معاملات ہوراں پراں۔ آپاں چھت پاؤنی اے نا، ہاں جی۔ اوہدے سارے بانساں نوں آپاں مٹی دا تیل دی، کالے تیل نال اتے اوہنوں کراں گے پالش۔ پالش کراں گے، تاکہ اوہناں نوں سیونک نہ لگے۔ انگلی نہ دکھایا کرو، ایداں کریا کرو۔ اچھا، ایداں کریا کراں، ایداں؟ ہاں جی۔ تے میں کداں کردا؟ مینوں نہیں پتا کہ تسی ویڈیو دے وچ اوپر رہ گیا، ویکھ لیو۔ ماشاءاللہ جی، ایتھے اچھا سیب ہے سی۔ ایہناں چ پانی پونی ہے نا؟ بوگلے تے نہیں؟ نہ، نہ، پانی والا سیب ہے جی۔ اچھا، اچھا جی، اوہ سفید سفید ہی آ۔ ہاں، صحیح ہو گیا۔ میں شاید سمجھیا، بس ٹھیک ہو گیا، زبردست ہو گیا جی۔ لو جی، تہاڈی فرمائش تے سیب آ گئے۔ ایہناں سیباں دی خوشی چ کہ اللہ پاک، جنے وی ساڈے بھیناں ساڈیاں کمنٹ کردیاں، ہاں جی، کہ ساڈے واسطے دعا کرو، اللہ پاک سانوں نیک، صالح اور لمبی عمر والی اولاد دے۔ ہن اوہناں واسطے دعا منگ۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور، ساڈی دعا ہمیشہ تہاڈے نال ہے۔ تے کر وی دے ہن۔ تسی دعا دسی، میں نال آمین کر دتا۔ اللہ پاک جی سانوں سب نوں صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ جیہڑیاں بھیناں میرے بھیناں بے اولاد نیں، اللہ پاک کمنٹ کردیاں۔ کمنٹ نہ وی کرن نا، تاں وی اوہناں واسطے وی دعا کرنی ہے کہ اللہ پاک اوہناں نوں صحت تندرستی اور لمبی زندگی اور نیک صالح اولاد عطا کرے۔ آمین۔ ثم آمین۔ کیونکہ اولاد توں بغیر نا ماں باپ ادھورے نیں۔ ادھورے نیں۔ گھر جنا مرضی سوہنا بنا لو، گھر سنا۔ ہن کوئی شور شرابہ ہیگا گھر دے وچ؟ نہیں۔ اولاد توں بغیر جو وی انسان کول ہے، سب بیکار ہے۔ پر محلے چ مستری جیہڑا لگے نا، اوہناں دا شور ہیگا۔ لو جی، راضی ہو۔ کہندی اے محلے جیہڑے مستری لگے ہوئے نا، اوہناں دا شور ہیگا، نیانے ساڈے گھر نہیں، نیانیاں دا شور نہیں ہیگا۔ نیانے دا شور وی ہو گیا۔ انشاءاللہ۔ لو جی، شام ہو گئی اے ماشاءاللہ، تے نا شام نھیرا ہون توں پہلے پہلے اپنے بھین بھائیاں نال اسیں نا کچھ گلاں جیہڑیاں انشاءاللہ شیئر کراں گے۔ کمنٹ جیہڑا سسٹر نے کیتا، اوہ اپر وی چلے گا، تہانوں پتا چل جائے گا کہ سسٹر نے، کس نے کمنٹ کیتا اور کداں کمنٹ کیتا وا۔ اور سسٹر نے پیاری نے کمنٹ کی کیتا کہ جنی تک بچی بچہ نہیں ہو جاندا، اونی دیر تک نا میں تہاڈے کول آ جانی آں تے بھین دے ناطے نا ساڈے کول رہے گی تے اونی دیر یعنی کہ کوئی گھر دا کم شم ہون گے نا، سپورٹ کرن گے۔ تے ایہہ کمنٹ سانوں بہت اچھا لگیا اور تہہ دل توں شکریہ ادا کردے آں، اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے۔ اک سانوں ہور سسٹر نے کمنٹ کیتا، ساڈی بھین انڈیا توں آ۔ اوہناں نے کمنٹ کی کیتا جی؟ اوہناں نے کہیا کہ ویر جی، تسیں اک سوال دا جواب دیو کہ جیہڑا تسیں پانی لے کے آؤندے او باہروں پین واسطے، اوہ کیوں لے کے آؤندے او؟ تے میں اس اپنی بھین نوں ایہہ دسنا چاہنا کہ ساڈے گھراں دے وچ سسٹر زمین دا پانی جیہڑا اے اوہ صحیح نہیں ہیگا۔ بالکل۔ تے کتے کتے فلٹر لگیا اے صاف پانی دا، اسیں اس واسطے گھر وچ پین دا پانی اوتھوں لے کے آؤندے آں۔ ساڈے اس ایریے دے وچ صرف اک فلٹر لگیا ہویا اے ایدھر کر کے، تے ہور کوئی فلٹر نہیں۔ اگر اوہ نہ چل رہیا ہووے تے فیر سانوں شہروں جا کے لیانا پیندا۔ ہاں جی۔ اور اک سسٹر نے سانوں کمنٹ کیتا کہ سسٹر، تسیں نا گڑ والے چاول ضرور بناؤ، تے انشاءاللہ سانوں 3-4 دن the time دیو، انشاءاللہ فیر اسیں گھر دے وچ گڑ والے چاول بناواں گے۔ یقین کرو، میرا خود دا بڑا دل کردا۔ لو جی، ہن ہو گیا نھیرا تے اس کر کے لائٹ وی باہرلی نے جلا لئی اے۔ تے ہن جی جیہڑا آخری کمنٹ اے نا، انشاءاللہ اوہ تہاڈے نال شیئر کراں گے، پر اماں جی دے کول جا کے کراں گے۔ آخری نہیں، اک دو ہور وی ہن، چل۔ میں کہیا شاید اک۔ ہاں۔ اور جیہڑا کمنٹ اسیں کہیا نا کہ اماں جی دے کول آن کے سناواں گے، تے اوہ ہن نا کمنٹ مینوں پڑھنا نہیں آیا صحیح طرح، اس کر کے نا عمران پڑھ کے تہانوں سنان گے۔ ہاں جی امی، بھلا کی تہاڈی دھی نے لکھیا، میں تہانوں سنانا۔ سسٹر نے لکھیا اے جی، ہاں جی اماں جی، تہاڈا دوہتا ٹھیک اے، تہاڈا پوتا وی ٹھیک اے، تے دیدی جی تسیں بہت اچھے ہو۔ یعنی کہ ایہہ وی سسٹر جیہڑے ہیگے، ایہہ وی انڈیا توں نیں ساڈے۔ اچھا۔ ایہناں the comment ساڈی ویڈیو تے چلے گا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ بالکل۔ یعنی کہ بڑی خوشی ہوئی اے کہ اماں جی نے حال چال پچھیا سی، تہاڈے دھیاں، پت، دوہتے، بھیناں، بھرا سارے ٹھیک نیں؟ دوہتے پوتے۔ ہاں، تے اوہ سسٹر نے اگوں رپلائی کیتا اس کمنٹ دا۔ ہاں جی۔ مہماناں دا انتظار ہو رہیا سی۔ 5 منٹ پہلے فون کیتا ایہنے۔ ہاں جی، اچانک ہی فون کیتا۔ چل چل، کنڈی کھول، دروازہ کھول، دروازہ۔ ماشاءاللہ، مہماناں دی جی لین ماشاءاللہ لگی ہوئی اے، رحمتاں برکتاں آ گئیاں۔ ماشاءاللہ جی، باجی ہور تے بھائی ظفر ہوری آ گئے تے باقی فیملی کتھے گئی؟ اسیں سارے اکٹھے۔ اچھا، آ جاؤ سر، آ جاؤ، بسم اللہ، بسم اللہ۔ اوہ گڈی دے لائٹاں لوٹاں آ پے رہیاں۔ کی حال ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ۔ موسم اچھا ہے، ادھر تو سردی بہت زیادہ ہے۔ تہاڈے؟ ہاں۔ ساڈا ویہڑا کھلا اے نا۔ اچھا۔ ہاں، بس تدے کر کے ایتھے سردی زیادہ وا۔ تہاڈے کبوتر تے بلی، بلی کدھر گئی تہاڈی؟ گوری کی ناں سی اوہدا؟ گوری ایتھے کتے پھردی ہونی تے کبوتر تے تہانوں پتہ دے دتے۔ سی کہ گوری سی؟ گوری، گوری، غوری نہیں، گوری۔ اچھا، اچھا۔ او جی، مہماناں دی گڈی آ رہی اے۔ ہاں جی۔ مقدس تے باجی ہوری ایتھے کھڑے ہو گئے تاکہ امی ہوراں دا، سوری، مہماناں دا استقبال کیتا جاوے۔ ہیں باجی؟ باجی، فیر تہاڈی پتہ لگیا سویرے تیاری اے واپسی دی؟ اللہ نوں پتہ۔ نہیں، ویسے سنیا اے میں، ہیں؟ ایداں ہی اے۔ ماشاءاللہ جی، باجی ہوری تے بھائی ظفر ہوری جا رہے ہن صبح، تے سب نے دعا کرنی کہ اللہ پاک انہاں نوں خیر خیریت نال لے کے جائے اور انہاں دی رزق چ، زندگی چ اللہ برکت پائے۔ کیوں باجی؟ کیونکہ ساڈے جی ایہہ بہت وڈے محسن نیں۔ ہاں، مقدس نوں ملیا، اپنی بیٹی نوں ملیا واں، ماں نوں ملیا واں۔ ہاں، اس واسطے جانا آپی ہوراں نے، باجی ہوراں نے، تے اس واسطے ملن واسطے آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو جی، ماشاءاللہ، بھائی وی آ گئے۔ آہ میرے لئی تہانوں گفٹ۔ او، موبائل؟ موبائل اوتھے ہی چھڈے۔ باقی کدھر گئے؟ Thank you. نہیں تے فیر دوبارہ چکر لگنا سی۔ او خیر۔ السلام علیکم، کیسے ہو بیبی؟ رو رہے؟ سلطان، ماشاءاللہ جی، نیو بیبی ساڈے گھر پہنچ گیا۔ اور پت، کی حال؟ ماشاءاللہ۔ ہاں بھین، کی حال بھین، کداں؟ ٹھیک ہے۔ او تے موبائل دی لائٹ تے۔ السلام علیکم امی، ماں ٹھر جائے۔ او میرے دل دا سکون آ گیا۔ امی، کی حال چال نیں؟ آ جی کھرانہ صاحب، آئیے، بڑے ہور سناؤ، جگر کے ٹکڑے۔ جگر کے ٹکڑے ٹھیک ٹھاک۔ ادھر منہ کریں، بڑے سرمے شرمے اج پائے، خیر ہے؟ ہور مقدس دا کی حال ہے؟ سب ٹھیک ہے؟ لو جی، پارٹیاں اندر چلیاں گئیاں۔ آ جاؤ، آ جاؤ سان۔ او سلطان۔ کدھر چلاں؟ ہور ویرے، کداں دل اج کڈھیا؟ الحمدللہ۔ اج کداں ساڈے غریب خانے تے آن نوں دل کیتا؟ میں کہیا باجی آصف نال جانا سی، نال سارے پاسے بہانے نال ہی مل ہو جو۔ ہور سناؤ، ہور ٹھیک؟ مالک دا شکر، اللہ دی۔ تسی ٹھیک ہو میرے؟ ہاں جی بھائی۔ تسی سناؤ، کداں طبیعت سی؟ تسی آئے ہو تے چلے وی ہو، خیر ہے؟ مینوں پتہ لگیا تسی بس ہتھ لان ہی آئے سی۔ زندگی دی نی مصروفیت، بھجو۔ اچھا۔ میرے سہیلی آئے کھڑے نے، صدقے ہو۔ ملو، ملو سہیلی، جپھیاں پا کے چمیاں وی لوو اک دوجے دی۔ امی، کداں دل کیتا؟ امی پچھ رہے۔ ایداں ہی بس، اک اج یاد آئی ہے تے میں آ گئی۔ شکر۔ اج یاد آئی، اگے کوئی نہیں سی ہوندی، ہیں؟ ہیں امی؟ ہاں۔ اللہ۔ امی رضائی چوں ہن نکلے باہر، تے باہر دیکھیا کہ باہر بہت سارے مہمان آئے۔ اج تے ماشاءاللہ رونقاں لگ گئیاں۔ کھچ لئے فوٹو۔ لو جی، الوداعی سیشن پکچر ہوئی ہے۔ اک منٹ ٹھہر جاؤ۔ مہماناں نوں اسی زور تے بڑا لایا کہ نا بیٹھ جاؤ تھوڑی دیر، تے نا کہہ رہے کہ نا اسی جانا واپسی، تے اس کر کے نا جلدی دے وچ سانوں ملن واسطے آئے آ۔ لیکن اور آپے اوہناں نے چلے جانا وا باہر، تے اس کر کے اوہناں نے وی کہیا کہ نا اسی مل جائیے۔ شاید اوہناں دی کل دی نا ٹکٹ ہے۔ کل صبح 7 بجے دی فلائٹ ہے۔ چپ پت۔ ہن سہیلیاں رہ گئیاں۔ اچھا، مقدس۔ سٹا پینا۔ لوکاں دے سامنے دیندا ہے۔ لو جی۔ مقدس، چپ کرا کاکی نوں، چپ کرا بچی نوں۔ چل آ جاؤ۔ اوہدا ناں فرحان نہیں ہے اور جلدی نہ رنگ کرو۔ ایہہ رو کیوں رہی باجی؟ پتہ نہیں بھائی عمران۔ بھکھ لگی ہونی۔ نظر لگی ہے تے نالے پیٹ چ بھائی درد۔ پیٹ چ درد وی ہے، ڈاکٹر نوں چیک کرانا۔ ہاں، پیٹ چ درد، ہتھ۔ جلدی لے کے میں اوون چ ددھ گرم کرا کر۔ چپ کرا، چپ کرا مقدس، چپ کرا۔ پہلے تاں چلو محمد اجے چھوٹا سی، بیمار سی، تے ہن پریکٹس اج پوری کر لا۔ مقدس، اینوں پھڑا کے۔ دھیان نال بیٹھو سارے۔ ہن کدوں آئیں گا؟ انشاءاللہ۔ اللہ خیر نال لے جائے۔ چلو جی، آپاں وی چلیے، گھروں باہر نکل آئے۔ چلو، چلو، گھروں کوئی چیز چکدا جے۔ ہاں جی امی، خوش ہو گئے؟ سہیلی تہاڈی تہانوں مل پئی۔ ہیں؟ کنی خوش ہو؟ ہیں؟ بڑی۔ بڑی؟ اور ماشاءاللہ جی، مہمان آئے ہوئے سی نا، گھر چ رونق لگ گئی سیگی تے فیر اوہناں دے نا صبح نوں 7 وجے فلائٹ سیگی، اس کر کے واپس چلے گئے۔ تے سب نے دعا کرنی، سارے بھین بھائیاں نے، کہ اللہ پاک اوہناں نوں، آپی ہوراں نوں خیر خیریت نال واپس لے کے جائے انشاءاللہ۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے جی۔ اللہ حافظ۔